دی اندر روایت موجود ہے، کملی والے فرماندا ہے جڑا بندہ اللہ دی رضا واسطے محبت کردا ہے، اللہ دی رضا دی خاطر پیار کردا ہے، کسے نال محبت کردا ہے اللہ دی رضا دی خاطر کردا ہے، دشمنی کردا ہے تے اللہ دی رضا دی خاطر کرن والا ہے۔ میرے آقا فرماندے نے کسے نو چیز دیندا ہے تے اللہ دی رضا دی خاطر، کسے کولو چیز اپنے کول روک لیندا ہے اللہ دی رضا دی خاطر۔ میرے آقا فرماندے نے بندے نے اپنا ایمان مکمل کر لیا، بندے نے اپنا ایمان مکمل کر لیا۔ اج ویکھ لو مسلماناں تے ظلم ہو رہا ہوئے، ساڑے تعلقات انج قائم نے ظالماں نال، ساڑیاں دوستیاں ہوئے قائم نے ظالماں نال، فلسطین دے اندر ظلم ہو رہا ہے، ظلم دی داستان رقم کر دیتی جا رہی ہے، تے ساڑے جننے بھی حکمران عہدیدار نے اوویں تعلقات قائم کیتا ہویا ہے۔ میں تے انج کہاں گا کہ انہاں نے اپنا ایمان ہی کوئی نہیں مکمل کیتا، اپنا ایمان کوئی نہیں مکمل کیتا، بلکہ دعویٰ دار کہلوان والے اسی مسلمان ہو گئے ہاں، اسی ایمان دے اندر شامل ہو گئے ہاں۔ یاد رکھ لو اس حدیث دی مصداق دے اندر جڑا اللہ دی رضا دی خاطر کام کرن والا ہے، اللہ پاک فرماندے نے اس بندے نے اپنا ایمان مکمل کر لیا، تے جنہیں اندے الٹ کام کرنا ہے اپنے مفاد پرستی دی وجہ تو، گویا کہ اس بندے نے ایمان تو دوری اختیار کر لئی، ایمان تو